توجہ کرنا درا عزیزان میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا مالک کائنات دے قرآن دا دوسرا مقام سنے آنے خالق کائنات فرماتے نے فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار فرمایا او کامیاب بندے نے میرے ابیرا ازمیشاں تے صبر کرنے والے والصادقین ہمیشہ سچ بولن والے والقانتین والمنفقین فرمایا او لوگ جڑے تھوڑے تے صبر کرنے والے والمنفقین خرچ کرنے والے والمستغفرین بالاسحار اور اللہ دے کولوں اپنے گناہاں دیاں استغفار دے ذریعے توبہ کرنے والے استغفار کثرت دے نال کرنے والے انہاں نوں کی ملے گا تیسرا مقام اللہ فرماتے نے فرمایا استغفروا ربکم انہ کان غفارا فرمایا 5 فائدے نے استغفار کرن دے استغفار کنوں کیا جاندا استغفر اللہ اللہ میں تیرے کولوں معافی طلب کرنا وا چل دیاں پھر دیاں پڑھیا کر استغفر اللہ ربی استغفر اللہ میرے امیرا استغفر اللہ الذی واتوب الیہ اللہ دے کولوں معافی طلب کرنے والا فرمایا دنیا دے بندیاں دے کولوں سوال کرے گا ایک دفعہ کوئی دے گا دوسری دفعہ انکار کر دے گا فرمایا میرا ہر ویلے دروازہ کھلا وے پڑھیا کر استغفر اللہ ربی اللہ میں معافی طلب کرنا وا فرمایا ازمیشاں ختم کر دیواں گا تکلیفاں ختم کر دیواں گا تنگیاں ختم کر دیواں گا قرآن دا ترجمہ سنیا نے فرمایا استغفروا ربکم انہ کان غفارا پہلا فائدہ استغفار کرن دا کیے فرمایا جڑا بندہ استغفار کردا وے میں اللہ تعالی استغفار کرن والے نو میرے ابیرا میں فائدہ کی دینا وا فرمایا جڑا بندہ استغفار کردا میرے کولوں معافی منگدا وے فرمایا مال دکان او دے مال دے اندر میں برکتاں دا نزول کر دینا وا پہلا فائدہ وے فرمایا یرسل السماء علیکم مدرارا فرمایا جڑا بندہ استغفار کردا تے میرے کولوں معافی طلب کردا وے فرمایا میں موصولا بارش دا آسمانہ تو نزول کر دینا وا فرمایا تیسرا فائدہ وا یمددکم باموال و بنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا تیسرا فائدہ اے میں اس بندے نو اولاد نرینہ عطا فرما دینا وا اولاد چاہی دیا استغفر اللہ پڑھیا کر چوتھا فائدہ کا فرما دینے فرمایا میں اونا واسطے جنت اندر نہرہ تیار کر دیتیاں نے انہارا نہرہ میری ابیرہ توجہ کرنا نہرہ فرمایا اللہ اونا دیاں کھیتیاں دے اندر برکت کر دینا وے مثال دے طور مونجی لائی ہے نا اللہ برکت دا نزول فرما دینے نے میری ابیرہ اللہ اونا دے باغ اندر برکت دا نزول فرما دینے نے میری ابیرہ اونا دیاں زمینہ دیاں پانی دیاں کمیاں رب ختم کر دیندے نے استغفار پڑھن دی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے قرآن آیا چوتھا مقام سنیا نے خالق کائنات فرماتے نے سونیا اللہ تسا منو فتح دیتی ہے ہر میدان دے اندر میں کی کرنا میں میرے اللہ دا حکم آیا آکھیا سونیا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا فرمایا اساں تانوں فتح دیتی ہے اساں فرشتے دے ذریعے تہاڈی
کی مدد کیتی ہے تسا استغفار کرنا واستغفر انہو کان توابا تسا ذکر کرنا تے میرے کولو معافی منگنی ہے اور میرے نبی تے معصوم عن الخطا نے تے اللہ نے استغفار دا حکم دیتا وے خوشی آوے تے استغفار کریا کر اللہ دے کولو معافی طلب کریا کر میری امیرہ ہر بندے دے نال اللہ نے ایک شیطان رکھیا وے میرے نبی علیہ السلام دے نال جیڑا وے اللہ نے میرے نبی دے تابع کر دیتا وے میری امیرہ توجہ کرنا دراؤ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں نبی پاک علیہ السلام نو ویکھیا وے آقا ایک مجلس اندر بیٹھے نے تے نبی پاک علیہ السلام نا استغفر اللہ پڑھ رہے نے فرمایا آج میں غور کرنا ہے کتنی دفعہ نبی پاک پڑھ دینے حضرت عبداللہ بن عمر ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے نبی پاک نے ایک مجلس اندر بیٹھ کے 100 دفعہ اللہ دے کولو معافی طلب کی دیئے استغفر اللہ ربی من کل ذنبہ اللہ میرے گناہاں نو معاف فرما دے کیڑا گناہ ہے جڑا ساڈے ملک پاکستان اندر نہیں ہو رہا کیڑی برائی ہے کیڑا گناہ کیڑا ایسا جرم ہے جڑا ساڈے ملک اندر نہیں ہو رہا اسی اللہ دے کولو معافی طلب نہیں کر دے تے ساڈے تے ازمائشاں پریشانیاں مسلط نے دعا فرماؤ اللہ سانو کسے دا محتاج نہ کرے اللہ ساڑھے گناہاں نو معاف فرما کے ساڑھیاں روزیاں دے اندر برکت فرمائے آخری باتہ توجہ کرنا درا عزیزہ نیمان میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا درا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی ہے نا ایک بی بی آکے اندی سونیا میں چل دی پھر دی کی لفظ پڑا آسان جا لفظ دسیا دے فرمایا بی بی تو پڑھیا کر سبحان اللہ میری امیرہ فرمایا اپنی زبان جو پڑھیا کر اے لفظ پڑھیا کر اللہ اکبر فرمایا فائدہ کی ہوئے گا فرمایا جدو بندہ پڑھنا اللہ اکبر حاضالی اللہ فرماتے نے میرے فرشتیوں اب ایکو میری بندی نے پڑھیا اللہ اکبر اللہ تو سب تو بڑا ہے میری امیرہ فرمایا پھر پڑھیا کر اللہ نبی علیہ السلام فرماتے نے سبحان اللہ اللہ فرماتے نے ویکھو میری تعریف کیتی ہے نا تیسرے نمبر تے آقا فرماتے نے فرمایا پڑھیا کر اللہم اغفر لی چلو تو لفظ پڑھیں گی اللہ 10 دفعہ تو اے لفظ پڑھیا کر اللہ 10 دفعہ کہے گا میں تینوں معاف کر دیتا وے اللہم اغفر لی اللہ منوں معاف کر دے تے اللہ 10 مرتبہ جواب دے کے کہندے نے اللہم اغفر لی پڑھنے والے جا میں تینوں معاف کر دیتا وے میری امیرہ اگر زندگی اندر سکون چاہنا تے پڑھیا کر استغفر اللہ ربی میری امیرہ ایک وقت دے بہت بڑے امام نے امام احمد بن حنبل جڑے نے ایک دن ایک مسجد دے اندر رات دا ویلا وے میری امیرہ ایک علاقے دی مسجد دے اندر آئے نے اوتھوں دی انتظامیہ دا بندہ کہنے لگا ایتھے رات ٹھہرن دی اجازت کوئی نہیں ایتھے ٹر جاؤ میری امیرہ امام احمد بن حنبل مسجد دے اندروں نکلے نے ایک نوجوان نے ویکھیا وے اے نان لگاندا روٹیاں لگان والا انہیں ویکھیا تے آندا امام صاحب آ جاؤ میرے گھر دے اندر آ جاؤ ایتھے آرام کرن دی جگہ نہیں تے میں جگہ دینا آ جاؤ اور لے کے نکلیا تے گھر ٹر گیا وے دن چڑھیا تے اپنی زبان چو پھر رہا وے نالے آٹا گندا تے پڑھدا استغفر اللہ الذی میری امیرہ استغفر اللہ پڑھدا جا رہے استغفر اللہ پڑھیا کر ہر ویلے استغفر اللہ پڑھ رہا وے میری امیرہ امام صاحب فرماندے نے تو ہر ویلے استغفر اللہ پڑھدا رہنا میں ہمدا امام صاحب میرے دل دے اندر جڑی بھی گل آندی ہے اللہ پوری کر دیندا وے
استغفراللہ دی وجہ تو میرا قرضہ بھی اتر گیا وے میں جڑی بھی دعا کرنا اللہ قبول کر لیندہ وے اس وجہ تو پڑھ رہا ہوں ایک دل دی حسرت دل دے اندر ہی رہن والی ہے ایک میری بڑی حسرت ہے ایک وقت دا امام ہے تے نبی دی حدیث تے عمل کرن والا وے اور نبی دی حدیث لکھن والا وے امام احمد بن حنبل دا نام ہے ہن میں دعا کر رہا ہوں میرے واسطے تسی بھی دعا کرے آجے اللہ میری دعا قبول کر لے میں انہاں دی زیارت کرنا چاہنا ہوں انہاں نبی دی حدیث دی خاطر مارا کھادیاں نے انہاں نو بادشاہ نے آکھیا اے قرآن اللہ دی مخلوق ہے انہاں نے انکار کیتا تے انہاں نو ماریا گیا بنا میں اس نوجوان دی زیارت کرنا چاہنا ہوں اس وجہ تو میں پڑھ رہا ہوں استغفر اللہ امام صاحب فرمان دینے منو کھڑا ہو کے مل اللہ نے تیری اوہی دعا نو قبول کر لیا میں امام احمد بن حنبل اے دعا میں قبول کروانا چاہنا تے پڑھیا کر استغفراللہ اسی کسے کہانیاں سن سن کے ساڑا دل راجدہ کوئی نہیں آج جمعے دی بابر کر مجلس اندر میں بڑا اہم پیغام دینا چاہنا عام نہ سمجھیا دے استغفراللہ دی بڑی طاقت ہے جڑا بندہ اٹھ دیاں بیٹھ دیاں پردہ اللہ اس بندے دی حفاظت بھی کر دینے اللہ برکت بھی عطا فرما دینے استغفراللہ اللہ منو معاف کر دے میری امیرہ ایدہ بہت بڑا مانی ہے توجہ کرنا آخری گلہ میرے والوی کیا دے حضرت نبی یونس علیہ السلام قوم والیاں نے بغاوتہ کی دیا نے قوم والیاں نے انکار کیتا وینا ایک کشتی تے سوار ہوئے نینا تے کشتی تے سوار ہو کے نکلے تے کہنے نے ان قریب توڑے تے عذاب آ جائے گا توڑے تے عذاب آئے گا ایک کہہ کے نکلے نینا تے سارے قوم والیاں نے آکھیا اللہ دا نبی تے جڑی گل کہہ گیا پوری ہو جائے گی انہاں نے بچیاں چھڑیا وینا ایک جنگل دے اندر ساری قوم والے آ جاندے نے تے آکے انہاں نے استغفار شروع کر دیتا وے اندر اللہ سانو معاف کر دے رب اغفر لی رب اغفر لی رب اغفر لی اللہ سانو معاف کر دے استغفر اللہ الذی واتوب علیہ اللہ منو معاف کر دے سارے توبہ کر رہے ہیں اللہ نے عذاب ہی ختم کر دیتا وے بڑی بڑی طاقت بھی ہوئے تے اللہ دا فیصلہ بدل نہیں سکتی استغفر اللہ ایسی طاقت اللہ نے عذاب تو انہوں نجات عطا فرما دیتی ہے میرے ابیرہ جنہ معافی مانگ لئی جنہ رب دے کولا توبہ کر لئیے ایک گناہ میرا لوکی ویکھن تے دیمن دیس نکالا لوک گناہ میرا اللہ ویکھے تے پھر بھی پردے پاون والا حضرت یونس مچھلی دے پیٹ اندر گئے نے اتھے جا کے انہاں اے ہوئی آکھیا اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ میرے کولوں غلطیاں ہوئیاں نے اپنے آپنوں غلطی تسلیم کی دیئے آکھیا بادشاہ جے تو نہ کڑیا منو اتھو کڑ کوئی نہیں سکدا میرے امیرہ حضرت یونس اللہ دے سامنے رو رہے نے بڑے بڑے عظمہ نبیاں تے عظمہ شاہ آئیاں نے بڑے بڑے اولیاء الرحمن جڑے بندے اللہ دے قریب ہوندے نے انہاں تے عظمہ شامی زیادہ ہوندیاں نے ایک اللہ والا گل کر گیا دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں کافر ظالم فاسق فاجر تے لوٹ دن موج بہاراں
حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال رلایا اور دیکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائی سار اتے رکھ آری ایوب نبی دے ایوب دے تن وچ پائی بیماری کھیڑ مصیبت باری فرمایا جڑا بندہ اللہ دے زیادہ قریب ہوئے گا او دے تے ازمائش بھی زیادہ آئے گی حضرات ایک بنی اسرائیل دے اندر کفل نام دا بندہ تسا پہلے بھی سنیا ہوئے گا ایک عورت کم دی ایدے کول آئیے یہ بہت بڑا زانی ہے بدکار آدمی ہے بنی اسرائیل دا اللہ تعالیٰ نے قرآن پاک بنا کے اللہ نے نبی پاک علیہ السلام دے سینے تے نازل فرمایا توجہ کرنا درا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا درا مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبۃ نصوحا فرمایا جڑا بندہ سچے دلوں توبہ کر داوے استغفر اللہ پڑھ داوے میرے امیرہ میرے کلو معافی طلب کر داوے استغفر اللہ ربی پڑھ داوے اللہم اغفر لی پڑھ داوے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھ داوے فرمایا میں اللہ اس بندے دے غلامانو معاف فرما دینا میری امیرہ ایک فرنام دا بندہ وے ایک عورت آئیے نا ایدے سرتے خامد زندہ کوئی نے ایدے بچے نے چھوٹے چھوٹے آگے آپ دیئے کیفل میں تھوڑا دے آپ پہ اقانا دے دینا چاند پیسے دے دے یا گلہ دے دے میری امیرہ دعا کریا کرنا اللہ کسے نو میں کسے دا محتاج نہ بناوے کسے دے سامنے ہاتھ کرنا میرے آبیرہ اے بڑا بڑا بندے دا دل بھی نہیں کردا اوے غریبی بڑی عجیب چیز جے اجرا بندے تے ازمائش آوے نا سب تو بڑا کام انج ہاتھ کرنا اے بندہ ٹوٹ جاندا جڑا بندہ انکار کر دیندا اگو میرے آبیرہ اللہ سانو اپنے داردا منگتا بھی بنائے اللہ محتاج بھی بنا دے روگا بچو روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی میرے امیرہ آکے آتی کفل تو اللہ کے دے اندر امیر آدمی ہے میرے بچے پکھے نے تھوڑا جیا سالن یا تھوڑے جے پیسے دے دے میں واپس دے دے مانگی کفل کہن لگا آمدہ بی بی میرا تے اصول میری زندگی دا معاملہ وے جدوں میں کوئی عورت دیئے نا اور رات گزار دیئے تے میں پیسے دے دینا آج بھی یہ ہوئی رولے ایک رات گزار لیتے پیسے لے جاؤ جڑیاں اللہ بانیاں ہم دیاں نے نا جنہاں دیاں راتا مسلیاں تے لگ دیاں نے جنہاں دی ماں باپ نے تربیت اچھی کی تھی ہم دیئے نا نوجوانوں کسے دی مجبوری دا نجائز فائدہ نہ اٹھایا کر کسے دی بیٹی نو ذلیل نہ کریا کر چند پیسے دے اندر اور دی عزت دا سودا نہ کریا کر کوئی مجبور آوے اللہ دی قسم اے پاکستان دے اندر ہزارہ ایسیاں عورتاں نے جنہ مجبوری دی حالت اندر اپنیاں عزتاں دے سودے کر لینے رب نے تینوں مال اس وجہ تو دیتا وے تو غریباں ذلیل کردا پھرے انہاں دیاں بچیاں نو عزت دے اندر تولدا پھرے انہاں دیاں عزتاں پیسیاں دے اندر تولدا پھرے جتنیاں عورتاں بندہ
کر دیا نے جتنیاں عورتاں زنا کر دیا نے انہوں غریبی نے مجبور کر دیتا وے انہوں پیسیاں مجبور کی جا یا بڑے بڑے لوگاں نے پیسیاں دے بدلیاں دے اندر عزتاں دے سودے کیتے نے ایک بھل دے کول آئی آندی ہے کہ بھل میں انج دی عورت نہیں تینوں اللہ دا واسطہ ہی چند پیسے دے دے میرے بچے گھر دے اندر بھوکے بیٹھے نے میرا انتظار کر رہے نے آندی ہے آندا میری گل او ہوئی ہے پیسے لے جاؤ ایک رات میرے نال گزارنی پڑے گی جلدی نہ نکلیے گھر آ جاتی ہے آندی ہے میں زنا نہیں کر سکتی میں برائی نہیں کر سکتی میرے امیرہ گھر آئیے نا تیرے بچے آنسو بہارے نے امی کھانا دے دے کئی مہینے کئی دن گزر کے اسا کھانا نہیں کھادا اے ماما جڑیاں نے اولاد دے ہتھوں مجبور ہو جاندیاں نے اولاد دا صدمہ تے اولاد دی پوک ماپیاں دے کولوں برداشت نہیں ہوندی میرے امیرہ اے بی بی نو بچے رو رو کے کہہ رہے نے اے آنسو بہا رہی ہے نا ایدہ خامد زندہ کوئی نہیں جنیاں عورتاں جناب دے خامد ٹور جان دینے نا میرے امیرہ ایسو آرام دی زندگی گزارن والیاں اور لوکاں دے کرام دے اندر برتن صاف کر دیاں نظر آندیاں نے میرے امیرہ جناب دا لباس اتریا غیر غریب پاندے سن اور لوکاں دا اتریا لباس پاندے مجبور ہو جاندیاں نے میرے امیرہ ایک دم زندگی دا کھیل بدل جاندہ ایک دن زندگی دے معاملات بدل جاندے نے مظفر آباد دے اندر جدو زلزلہ آیا نا جو لوگاں نے امداد کیتی ہے اپنی زکاة دا مال کٹے آوے میرے امیرہ چاند دینا تو بعد جدو زلزلہ آیا جو زکاة دا مال تقسیم ہو رہے آوے جو عورتاں دی لین لگ گئی ہے نا ایک عورت زکاة لین واسطے آئی ہے نا جو پیسے رکھے نے دین والا بھی رو رہے آوے لین والی بھی رو رہی ہے دین والا کہنا اممہ جی 8 دن پہلا تُسا زکاة دیتی سی لکھا روپے اللہ دی راہ دے اندر آدھیے زلزلہ آیا تے سب کچھ ختم ہو گیا میرے امیرہ ایک دم زندگی چینج ہو جاتی ہے ایسو آرام دی زندگی گزارن والی عورت خامد ٹور جاوے تے روم دی نظر آتی ہے کوئی کلہ بے تیر کا صداوے عورت کر آئیے نا نالے رو رہی ہے تے مجبور ہو جاتی ہے جلدی نل کی پھل کون آئیے آکے آتی ہے اپنی پیاس بجھا لے میرے بچے رو رہے نے کی پھل قریب آ رہے آوے تے اللہ والی دا جسم تھڑ تھڑ کمدا جا رہے آوے جنہ تے جسم تے کدی غیر مردان دیاں نگاہاں نہیں پئیاں میرے امیرہ اے تھڑ تھڑ پئی کم دیئے دل دے اندر کہہ رہی اللہ میں مجبور ہو گئیاں میرے بچے رو رہے نے اللہ غریبان دا دل بھی کھویں دا اللہ نے بنا دیتا وے اللہ میں مجبور ہو گئیاں اللہ میں کر جانیاں تے میرے بچے آنسو بہارے نے اللہ تینوں تیری شہن شاہی دا واسطائی اللہ تینوں تیری بزرگی دا واسطائی اللہ میں غریباں میری عزت دی حفاظت کر لے اللہ ایک دفعہ عزت بچا لے بادشاہ اندر ہی اندر آنسو بہا رہی ہے اندر ہی اندر روندی ہوئی نظر آ رہی ہے ایک پھل قریب آ رہے آوے تے ایدہ جسم کم دا پیہتے آمدہ میرے امیرہ آمدہ کی گل کیوں پئی رونی ہے میرے امیرہ تیرا جسم کیوں پیا کم داوے اللہ والی کہہ دیئے کہ پھل منو رب دے کولوں بڑا ڈر پیا لگ داوے پتہ نہیں اللہ نے معاف بھی کرنا کہ نہیں کرنا میں آج تک برائی نہیں کی دی میں آج تک زنا نہیں کی دا میرے امیرہ ایک پھل دے دل اندر گل اتری ہے نا انہوں پیسے دے دیتے آدھا تو پہلی دفعہ آکے ڈر نہیں پئی ہے میری تے زندگی برائی اندر گزر گئی ہے جلدی نہ لگے کمرے دے اندر سجدے دے اندر آدھا اللہم اغفر لی اللہ الہ الا انت سبحانک انی
کنت من الظالمین، اللہ مینوں معاف کر دے، اے بڑے بڑے قاتلاں نو معاف کرن والے اے بابا جی آدم دی دعا سنن والے حضرت نوح نبی دیاں التجاواں سنن والے ابراہیم خلیل اللہ دیاں دعاواں سنن والے اللہ مینوں معاف کر دے، رات نو اٹھیا کر آکھیا کر اللہ اللہ